شبیر دیا صحابے دنیا تے بیا کوئی نہیں اللہ بھی قسم اگر تھوڑا دلی گواہی دینے تو رل کے پڑھو جا او شبیر دیا صحابے دنیا تے بیا کوئی نہیں اللہ بھی قسم طوفان غما دے غم پر لب تے گلا کوئی نہیں اللہ دی قسم طوفان غما دے غم پر لب تے گلا کوئی نہیں اللہ دی قسم پوشاک جدی جنتی جبریل دیندا نوکر پوشاک جدی جنتی جبریل دیندا نوکر جیندے نانے دی ملکیت جنت تے بیا کوثر او کو لوگ غریبا دل او کو لوگ غریبا دل جیندے نال دا شاہ کوئی نہیں اللہ دی قسم او کو لوگ غریبا دل جیندے نال دا شاہ کوئی نہیں اللہ دی قسم اصغر دی کم عمری اکبر دی جوانی تے سینا نے صبر کیتا ہر پھل دی ورانی تے انہاں وال بھی نہیں کھولے میں عقیدہ بیٹھنے نا ہاتھ چاہ کے سبحان اللہ او انہاں وال بھی نہیں کھولے ماتم میں کیتا کوئی نہیں اللہ دی قسم طوفان غما دے ہن پر لب تے گلا کوئی نہیں اللہ دی قسم